دروازہ کر دتا بند تے بل ہیٹر لگا ہویا ایتھے، سکون نال نگھا کمرہ آ۔ کر دتا ایدھروں بند۔ ایہہ ویکھ لو سین، ٹھیک اے جی۔ لو جی ویرو، میٹر اپنے دوویں ریڈی ہو گئے نیں، ٹھیک اے۔ تے آہ جناب گیا جی پورا بورے دے وچ۔ لو جی ویرو، دن دا آغاز کرن لگے آں اج۔ فیمیل کل جیہڑی لائی سی ولاگ توں، سیل ہو گئی اے، گجرات بھیجن لگے۔ پتا نئیں آہ فیمیل آ کیا وا، اوہنے اتے چڑھ گیا وچ۔ ہاں جی، ایہی فیمیل آ بلو آئیز والی جناب، ٹھیک اے، ایہہ سیل ہو گئی اے تے چلی اے جناب گجرات۔ تے اج آغاز ایہناں توں ہی کردے آں۔ تے بارش پئی اے رات دی چنگی، جانور باہر ہی نئیں کڈھے بھائی، ٹھنڈ ہی بڑی اے۔ گھوڑا وی اندر کھڑا، گاں وی اندر ہی کھڑی اے، ٹھنڈ بڑی بنی اے۔ تے میں چلاں ایہنوں پیک کرن لگا تے پیک کر کے جناب ایہنوں کارگو کران لگا اج۔ ایہہ فیمیل آ جی، ٹھیک اے، جیہڑی کل ولاگ دے وچ وی وکھائی سیگی، ایہہ سیل ہو گئی آ تے اج 25 تریک اے جناب، ایہنوں میں کارگو کران چلا آں۔ دھپ وی ہن کچھ کچھ نکل آئی اے۔ ایہہ اپنا بورا تے ایہہ پیک آ، بس وچ ٹوکری لگی ہوئی اے، ایہنوں میں رکھ کے پیک کر کے جناب لگا بھیجن۔ لو جی، کتوری تے چڑھا آندی سیگی، ایہہ ہن باہر پھردی اے۔ میں کہیا تہانوں دس ہی دئیے ذرا، ہیں؟ کیوں قاسم، دس دینا چاہیدا کہ نئیں؟ ہاں، میں کہیا پھردی، میں کہیا اگلی گل نئیں دسنی ہیگی، ترساؤنا اجے نا بندیاں نوں۔ دسی نئیں اجے۔ نئیں دسی، کتھوں دس لے۔ کتی باہر پھردی اے بھائی، پیشاب شوشاب۔ گیٹ کاکا بند کر دئیں، اندر نہ جاوے ذرا، جھٹ 10 منٹ باہر پھر ٹر لے گی نا۔ اندر ہیٹر چلدا وا، بچیاں نوں سکون آ، نگھے نیں بچے جیہڑے۔ ایہہ پھر ٹر لوے نا اک واری ذرا۔ اوہ نکے دا کم وی دیکھو، اوہ بکری پھڑ کے تے نسائی پھردا۔ بکری ایدھر آئی نا جدوں، اوہنے آ کے کتی نوں ٹکراں مارنیاں۔ تے بلو نے سٹینڈ سٹونڈ لا لیا آ، ریلیکس ہو رہی اے ذرا، نس بھج لوے۔ ہاں جی، السلام علیکم ویرو، تے کی حال اے سارے ویراں دا جناب؟ ویلکم کردے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگز دے وچ۔ تے ویکھ کے میں کہیا ویراں نوں اندازہ ہو گیا ہونا، بہرحال تھوڑا جیہا ویٹ کرو، 1 یا 2 دن جناب عالی ویٹ کرو، ان شاء اللہ تعالیٰ تہانوں دساں گے ساری گل بات، جو وی صورتحال ہوئی، جس طرح جس طرح وی ہوئی اے۔ بے شک اللہ دے گھر چ دیر آ، اندھیر نئیں ہیگی، رب اک لیندا، دو دیندا، بندے نوں یقین ہونا چاہیدا بس تے اللہ دی ذات دے اتے۔ تے بے شک ساڈیاں امیداں وی نئیں سی، سانوں پتہ وی نئیں سی، نہ سانوں اپنا کی کہندے ہیگے یار، ساڈے وہمو گمان چ وی سیگا کہ نئیں، بس گلاک گیا تے گلاک آ گئے۔ بس مینوں ماشاءاللہ رونق لگ گئی اے۔ کیوں بلو، ایداں کہ نئیں؟ ٹھیک اے نا؟ تے باقی تہانوں ان شاء اللہ نیکسٹ ولاگ دساں گے۔ کردے آں اج دے ولاگ دا آغاز جناب۔ تے بارش پین توں بعد موسم خوشگوار ہویا، دھپ نکلی، سارا کچھ ہویا تے بعد دے وچ فیر جناب بدل ہو گیا۔ تے اپنا تے اپنے جانوراں دا بے حد خیال کرو، کیونکہ جیہڑی جاندی ٹھنڈ اے نا، ایہی بندے نوں تے جانوراں نوں لگدی اے۔ زیادہ ٹھنڈ چ تے بندہ احتیاط کردا اے، بے احتیاطی ہو جاندی۔ تاں ویکھ لو میں وی جیکٹ پا کے آیا۔ تے چلاں ہن میں تھوڑی دیر تک کراچی، بچہ بھیجنا، اوہ وی کارگو کراؤنا اے۔ تے باقی جناب شغل میلہ ان شاء اللہ تعالیٰ نال نال تہانوں ولاگ وکھاواں گے۔ دروازہ کر دتا بند تے بلو نوں ایہی اے کہ میں اندر جانا۔ میں کہیا سی نا ایہناں نوں مارنی اے ٹکر، ایہہ بکری بڑا ماردی ایہناں نوں۔ بکری نے مار کے تے گیٹ کھول دتا، کتی اندر چلی گئی۔ دیکھ لے، ایہہ بڑی تیز بکری اے۔ شکر آ کہ بچت ہو گئی، ایہناں دی لڑائی نئیں ہو پئی بھائی۔ اوہ نس گئی اندر بکری بھائی، ٹکر ماری، کتی وجی وچ تے گیٹ کھل گیا، کتی نس آئی اندر۔ اندر دروازہ لگا کھلا ہویا؟ میرا خیال آ کہ دروازہ لگا ہویا، میں تے لایا سی، اندرلا تے لایا ہویا وا، باہر ایہدا نئیں پتہ ہیگا۔ ایہناں روٹیاں پا تیاں قاسم؟ ایہنے بھیج تیاں سی۔ اور ابو ویسے میرے خیال بھور کے پا گیا سیگا۔ او خیر، لو جی، مرغی وی کراس ہو گئی اے تے کتی چلی گئی اندر۔ او بھائی آپے ہی دروازہ کھول کے چلی گئی۔ چل چل بلو، اندر چل، اندر چل۔ اوہ آپے دروازہ کھولیا تے اندر چلی گئی اے۔ تے ہوا بڑی اے، جنی دیر ترپال ایدھر نوں اکٹھی کردے آں تے اونا ہی کم خراب ہو جاندا ہیگا آ۔ چینل دا ناں آ تیرا؟ کیہدے چینل دا ناں آ؟ کی ہو گیا؟ مجھاں والے دا۔ مجھاں والا کیہڑا؟ اے دوست کہندا مچھ دینا جی، ددھ ودھاؤن والے نسخے سر کھا مارے نیں لوکاں نے۔ اوہ فارمولوجی والا منڈا نا۔ پہلی واری تے آخری وار کہندا دسن لگا جی۔ ہاں، دسن لگا کی؟ روٹیاں پایا کرو۔ روٹیاں لے لینیاں نیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ تے ایہہ خالص سرھوں دا تیل لینا، خالص جیہنوں کہندے آ، 700 روپے کلو دتا اے۔ ٹھیک اے جی۔ آہ دیکھو، انج مل مل کے نا روٹیاں۔ ٹھیک اے۔ تے وچ پا دینا پا تیل۔ پا تے پورا لیایا نئیں ملنا۔ اوئے اوہ وی انج ہی کردا ای، ایہہ والی ویڈیو ویکھی آ۔ پا لینا جے پا سیر زیرہ، اوہ تھوڑا جیہا پاؤندا، باقی سائیڈ تے کر لیندا۔ اچھا۔ نری سر پیڑ۔ اوہدا غریب دا اپنا قد ہیگا چھوٹا جیہا۔ اوہ کہوگا، مہیں ویکھو میرے قد نالوں وی اچی آ۔ میں ماما مہیں اڈی آ، تیرا ہی قد چھوٹا۔ میں دیکھیا بھائی اوہدا ولاگ، میں تھلے کمنٹ کیتا، میں کہیا جے مصالحیاں نال ددھ ودھے نا تے مصالحہ 40,000 روپے کلو ہو جائے۔ کلو ہو جائے۔ مصالحیاں نال ددھ نئیں ودھ رہے ویرو، نہ، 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 نہ۔ ددھ دیندیاں نیں نسلاں۔ کہندا کوئی گنے دیاں فصلاں نیں، ایویں نئیں پڑ جتدیاں، پڑ جتدیاں نسلاں نیں۔ تے بس نسلاں ہی اے بھائی، بھاویں ددھ دیندے، نسلاں ہی لڑدیاں نیں، نسلاں ہی اصیلاں چ ہوندیاں، نسلاں ہی تتراں چ ہوندیاں، ہر شے نسل ہی بولدی، چاہے بندیاں دی وی ہووے۔ تے ایہہ قاسم نے بھائی ہن نواں تجربہ بھلا کیوں لایا؟ آئل جیہڑا پا کے نا دین واسطے کہ موسم بدلدا وا، گاں جیہڑی نا گرمی کرنا محسوس ہو گئی سی۔ ٹائمو ٹائم اسیں کہیا ایہناں نوں پھڑ لئیے تے بہتر آ، بجائے ایہہ کہ اپنا اچانک گرمی، کیونکہ کوئی پتہ نئیں، جدوں دھپ نکلدی آ انج پسینے آؤندے آ۔ اج ٹھنڈ ہو گئی آ، بدلدا موسم آ، اچانک گرمی، اچانک سردی، تاں میں تہانوں پہلے دسیا بچت کر لینی چنگا۔ ہن ایہناں نوں ایہہ دینا تے ایہنوں اندر بنھ دینا، کیونکہ ساڈے کول ہیگی الحمدللہ جگہ۔ جنہاں کول زیادہ جانور اوہناں کول جگہ نئیں ہوندی۔ اسیں ٹھنڈ چ وی باہر نئیں کڈھی، تے دھپ نکلی سی تے باہر کڈھے سیگے، ہن جھڑ ہو گئی۔ روٹیاں کھا لئیاں تیل والیاں، ایہہ مرغی نشان لا لو۔ ایہہ مرغی نشانی لا لئی۔ انڈا تلک کے آؤگا۔ تلک کے دؤگی، ظاہری گل، جو تر ہو جائے گی اندروں تے فیر انڈا وی شپاٹر شپاٹر آؤن گے ایہدے فیر۔ ساری جوج بجوج اندر ای اکٹھی ہوئی اے جی، خیر نئیں لگدی مینوں۔ کی اے ایتھے؟ ساریاں بتھلاں ماشاءاللہ ویکھو اندر اکٹھیاں ہوئیاں۔ اوہ تتراں دے دانے دونے ڈگدے نا تھلے، تے اوہ مینوں تاں لگدا اوہ کھان آؤندے۔ چلو، چلو، چلو۔ تتر وی ٹائم نال کور کر دئیے بھائی، ٹھنڈ بڑی آ۔ تے باقی میں تہانوں دسدا ہویا کی آ۔ ہن کئیاں بندیاں نے کمنٹ وی کیتے، سانوں پتہ لگ گیا۔ ایہہ بھراوو معاملات انج ای بنے آ کہ تتری کوئی جگہ تھوڑی سی، نال وی تتری سیگی، اوہ جوڑا سیگا، اوہ مستی کردا سیگا تے اوہنوں جواب نئیں دیندی۔ تے جنہاں کول لئے آ، عثمان بھائی نے لے کے بھیجے، اوہناں بھائی نے وی ایہہ گل کیتی کہ تسیں اکٹھے نئیں سی رکھنے۔ دوسری تتری دی ضد دے وچ آ کے ایہنے تتری تہاڈی مار دتی۔ تے اللہ خیر کرے، میں کہیا ہن اک ایرانی اے تتری جیہڑی دوسری آ تتری آ، تے اک ڈکنی آ۔ ہن ڈکنی دی مادی لواں گے، ایرانی دا نر لے کے کیج بنا کے انشاءاللہ فیر ایہدا شوق کراں گے۔ سیزن آ رہیا ایہناں دی بریڈنگ دا وی۔ دروازہ کر دتا ایدھروں بند۔ ایہہ ویکھ لو سین، ٹھیک اے جی۔ تے ایہہ ہیٹر لگا آ، بند کمرہ، تھلے پرالی شالی پائی آ۔ لو جی، میٹر ہن میں ریڈی کر کے ہٹیا۔ پچھلے سال دے پئے آ، گندے مندے ہوئے سیگے، ٹھیک اے، کیونکہ سردیاں زیادہ ضرورت پیندی اے ایہدی۔ گرمیاں تے بندیا سوئی سی تے کولر شولر لا لیا سیگا۔ ایہہ بڑا گندا مندا سی، میں صاف کر کے ہٹیا واں۔ تے دوسرا وی تہانوں چیک کرانا کہ اوہدے حالات کی ہوئے ہوئے آ۔ ایہہ تے کچھ وی نئیں سی ہیگا جنا دوسرا گندا ہویا، ٹھیک اے۔ ایہنوں وی ہن میں صاف کرن لگا آں، جداں اوہنوں کیتا آ۔ ایہہ اودھر جیہڑا بجلی نوں لایا سیگا اوہ آ، آہ ایتھے ساڈے کول ڈبے چ پیا سیگا، ٹھیک اے۔ گند مند لگ گیا، اتے پیا رہیا، مرغیاں نے گند مند ماریا سیگا۔ ایہدے وچ سیل نئیں سی ہیگا، اوہدے وچ سیل ہیگا سیگا، اوہ خراب سیل نکلیا۔ صاف کر کے چنگے طریقے نال خشک کر کے تے فیر ایہنوں ایہدے کیج دے اندر لاواں گا، تاکہ پراپر جیہڑا ٹمپریچر اے نا، سانوں پتہ لگدا رہے، زیادہ ہیٹ ای نہ ہو جاوے۔ گرمی وی بچیاں نوں زیادہ نقصان کر سکدی اے۔ اس کر کے اسیں فیر اوہنوں ہیٹر نوں اوس حساب نال مینج کر کے بند کر لیا کراں گے۔ لو جی ویرو، میٹر اپنے دوویں ریڈی ہو گئے نیں، ٹھیک اے۔ ایہہ وی صاف ستھرا ہو گیا جی۔ تے امید آ کہ چل وی ہون گے، باقی سیل پاواں گے تے پتہ لگ جائے گا کی کردے آ۔ رب سوہنے دی امید بڑی آ کہ چالو ای ہونے آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویکھو جی، ہریائیاں ہونیاں شروع ہو گئیاں نیں۔ اک بارش تے اج دوجی بارش، دوجی بارش نال ہور رونقاں لگ جانیاں ہیگیاں اللہ دے حکم نال، انشاءاللہ تعالیٰ۔ موسم ہن بڑا صاف ہوندا جاندا جے، ٹھیک اے۔ تے جیہڑے ایہہ چھوٹے پودے آ، ایہہ وی نکھردے جاندے آ۔ ایدھر میں تہانوں کل دکھایا سی، ویکھ لو ہر دن ماشاءاللہ اینا فرق پیندا، ہر دن۔ کل کی ہور شے سیگی، اج ویکھ لو پتے ظاہر ہون لگ پئے۔ تے آہ نسی پھٹی ہوئی، تے ایہنے ویکھو آہ ایتھوں نکر توں شاخاں کڈھنیاں شروع کر لئیاں، ماشاءاللہ پھٹنا شروع ہو گئی۔ دیکھو، اللہ خیر کرے۔ ہن رہ گئے ایہناں دے دروازے، پہلے ایہناں دے دروازے بناواں گے تے فیر جیہڑا وا ایہناں دے اپر جالی شالی لاواں گے۔ ایہہ صرف ویلاں دے بیج لائے آ، جدوں ویلاں پھٹنیاں شروع ہو جانیاں، ایہناں جالیاں نوں اتے چڑھا دینیاں ہیگیاں۔ اک میرا دل کردا ایہناں دے اپر کر کے، اچا کر کے برانڈا بنا لئیے، اونج پکھے لگ جان، تھلے جالیاں لگ جان، ہوا وی پیندی رہنی، پکھے وی چلدے رہنے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ تہاڈی دعا، تہاڈی سپورٹ دے نال ای آ۔ تے ایتکی گرمی توں پہلے پہلے جانور نا اچھے طریقے نال انشاءاللہ سیو کر لینے، بھاویں ایہنوں چھت پانی پوے، ترپال اچی لانی پوے، جو وی نظام کرنا پینا نا، انشاءاللہ آپاں پکھے شکھے وی لا دینے آ، تاکہ ایہناں نوں ایتکی گرمی دا اثرات نہ ہووے۔ رنکو تے لگدا تھلے قاسم نے کوئی شے نئیں پائی ہیگی تے رنکو ہاں جی تھلے ای بہہ گیا۔ ٹھنڈ نہ لگ جے ایہنوں کتے نا، کیونکہ بچے تے تھلے چیز ہونی چاہیدی نا، سک سٹی نا توڑی، ایداں تھلے خشک چیز ہونی چاہیدی اے ایہناں، فیر ٹھنڈ نہ لگے گی بچیاں نوں نا۔ آہ بچے جیہڑے سارے تسیں ویڈیو چ پہلے ویکھے، ایہہ تے چلو چھوٹے آ، ایڈجسٹ کردے آ۔ ایدھر میڈم ایہناں نوں بڑا کٹاپا لاندی اے۔ پر کل دا اسیں ایہہ جگاڑ لایا، پہلے میڈم نوں بنھی دا سی، رولا بڑا پاندی سی۔ اسیں ایہناں تناں نوں اکٹھیاں کر دتا تے میڈم ایہناں نال ہن واہوا کھیڈدی رہندی اے بھائی۔ چنگا ڈانگ سوٹا چلدا رہندا ایہناں نال نا۔ سویر توں ہوندے شروع تے شام تک نا ایہہ کھپا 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 لائی رکھدے آ۔ اج چھڈے ای نئیں صبح دے، کیونکہ سردی بڑی سیگی، جانور اندر سیگے، کتے پیر پور تھلے نہ آ جان۔ تے ایہہ گلٹیر میل اکو ای رہ گیا بس، ایہہ وی ہن چلا کراچی۔ ہن میں ویڈیو بنا کے لگا چیک کران کھلان پھلان تے ایہہ اج کراچی انشاءاللہ بلٹی کرا دینا ہیگا۔ بگھیاڑی بچے ویکھو، کن شن کھڑے کرنے شروع کر لئے ایہناں نے وی، اللہ رکھے خیر۔ تے آہ جوڑا جیہڑا وا، ایہناں دی ڈی ورمنگ ہوئی اے ویکسینیشن کر کے۔ انشاءاللہ تھوڑے دناں تک ایہہ وی بھجوا دینا فیر۔ گھوڑے نوں ہرا ہی پا رہے آں جی، ٹھیک اے۔ ڈاکٹر نے منع کیتا سی توڑی پان لئی، کہندا جی ہرا ہی چلاؤ ایہنوں تے نال ویسے ایہنوں کوئی ونڈ شنڈ کھلاؤ۔ تے تیل شیل دتا، ویکھو، تیل دے نال ایہہ کہ لد آسانی نال کرن لگ پیا، نہیں تے خشکی دے نال نا ایہہ لد نہیں سی ٹھیک کردا ہیگا، بڑی سخت کردا سیگا۔ ڈاکٹر نوں فون کیتا، اوہنے کہیا جی ایہنوں تیل دیو لازمی، تے اج نہیں دتا کیونکہ اج موسم نہیں ٹھیک ہیگا۔ ابو کہندے اج تیل نہیں دینا، اج موسم نہیں صحیح۔ سروں دا تیل وی جیہڑا دینا نا، جدوں موسم نوں ویکھ کے دینا وا، نہ ڈنگر تے تریل پوے تے نہ اوہدے اتے بارش دی کݨی پوے، ٹھیک اے، ٹائمو ٹائم اوہ اندر ہووے۔ تے اج ایسے کر کے نہیں دتا۔ میں تے کہیا دھپ لگی سی دوپہرے، دے لئیے۔ ابو کہندے نہیں، موسم کچا پکا کسے ویلے وی چینج ہو سکدا، اج نانگا کرو، اج نہ دیو۔ میں کہیا ٹھیک ہو گیا، اج نہیں دیندے۔ تے ویسے ایہنوں ونڈا شنڈا جیہڑا اوہ ایداں ہی کھلا دیاں گے۔ تے اوہدے نال ایہہ کہ پانی شانی وی ٹھیک پین لگ پیا۔ تے آہ جیہڑی سینٹر والی جگہ نا، تے ایتھے میرا ارادہ کہ ایتھے نا پانی والی کھرلی بنا دئیے۔ اک ہور مشورہ دیو، کی کریے؟ پہلے گھوڑا بنھی دا سی ایس سائیڈ تے، یا ایدھر تے یا جتھے ہن ایہہ بنھیا ہویا ایتھے۔ ایہہ میرے ارادہ کہ کھرلی اچی کر لئیے۔ ایہہ کھرلی بہت نیویں، گھوڑا نیواں ہو کے کھاندا نا، تے ایہنوں کم از کم اینی اچی کریے کھرلی کہ جیہڑا گھوڑا اے تن کے کھلو کے کھایا کرے، جس طرح اوہ باہر لکڑ والی کھرلی چ کھاندا آ۔ تے ایہہ دسیو کہ کھرلی ٹھیک آ جتھے ہیگی آ، ایز it صحیح آ، کہ نواں سیاپا پائیے، ایہنوں کھرلی نوں اچا کریے؟ اچے دا مراد فیر گھوڑے تہانوں پتہ اچی کھرلی تے کھلوتے سوہنے لگدے آ۔ ویسے ایہہ چ حرج کوئی نہیں ہیگا کہ گھوڑے نی گردن نیویں کر کے وی کھاندے آ۔ ایہہ سبحان بھائی کہندے نیں جنگلی جانور آ، ایہہ زمین توں چک چک کھاندا آ، اس کر کے ایہدا ایہہ وی نہیں سوچنا چاہیدا کہ ایہدی کھرلی اچی ہووے۔ بہرحال اوہنوں اک جسٹ خوبصورتی لگدی، جانور کھلوتا تنیا سوہنا لگدا آ۔ تے دسو ذرا کھرلی اچی کر لئیے کہ رہن دئیے؟ ایہہ لازمی میرے جنے وی محبت کرن والے ویر آ، مشورہ دیو۔ ایہہ تہاڈے کول مشورہ لے رہیا، تہاڈے مشورے نال جیویں صلاح ہوئی یا جیہڑے کوئی گھوڑیاں دے شوقین آ، آپاں انشاءاللہ اوویں کرنا وا۔ میرا دل سیگا ایہنوں کر لئیے، فیر کردیاں کردیاں رہ گئے آں۔ بہرحال ہن ضرورت آ، نال اک پانی دی کھرلی وی بنانی آ، تاکہ جدوں ہن گرمی آندی جاندی آ، دل کرے گھوڑے دا، گھوڑا اپنی مرضی نال پانی پیوے خوش ہو کے۔ اسیں کسے ویلے لیٹ ہو جاندے آں، اگے پچھے ہوندے آں، جانور نوں پانی دی ڈسٹربنس ہوندی اے، ایہناں جانور چ ویکنیس آندی اے۔ سب توں بہتر ایہہ کم آ، پانی دی کھرلی بنی ہووے، صبح، دوپہر، شام اوہنوں صاف کر کے پانی دی بھر دتی، جدوں دل کرے اپنا پانی پیندا رہوے۔ اج بڑے دناں بعد چکوراں ویکھیاں جی۔ رات نوں آندیاں، پتہ نہیں سارا دن کتھے پھردیاں رہندیاں آ۔ رات نوں آندیاں تے رماں چڑھ جاندیاں، سویر نوں کتے نہ کتے نکل جاندیاں آ۔ مینوں تاں لگدا ساڈیاں ہے ہی نہیں، آزاد پنچھی آ بس۔ بس ایہناں دیاں آوازاں سانوں سنن نوں لبھدیاں آ۔ تے دیدار اج کوئی 2-3 دناں بعد ہی ہویا ایہناں دا مینوں تے اج۔ ہیں، اوہ درخت تے چڑھ گئی، کہندی آ جاؤ۔ ہن ایہناں نے وی چھالاں مارنیاں، وی گئیاں درخت دے اتے۔ مینوں تاں لگدا مرغے دا گھاہ جیہا نا گلے چ پھس گیا ایہدے، نہ اوہ اندر جا رہیا، نہ باہر جا رہیا۔ اج اندر میں ویکھدا آ گیا، نہ کھا رہیا، نہ باہر کڈھ رہیا۔ ایہہ لگدا ہتھ نال کھچنا پینا، ہن تکلیف ہو رہی اے۔ اوہ چھنڈ رہیا ایہنوں نا۔ آہ ویکھو ذرا، اوہ نہیں میرے خیال ایہدے نا چبا نہیں ہو رہیا ایہدے کولوں، میں پھڑ کے کڈھ دواں۔ نہیں، لگا، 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 لگا کھان لگا وی، لگا، لگا کھان۔ مینوں تاں لگدا اوہ کیمرے دی لائٹ دا کر کے رکیا ہویا۔ کھا جائیں گا کہ نہیں؟ ہیں اوئے، کھا لیں گا؟ او جگنو اوئے، جگنو کھا ہی جائے گا یار، نہیں تاں میں فیر ایہنوں پھڑ کے کڈھ دینا یار۔ موسم ٹھنڈا تے اجے نا وی لگدا ناگے کیتے، تن کاہ بیٹھیاں آ، باقی اندر بیٹھیاں بطخاں وی، مرغیاں وی۔ پتہ نہیں ہجے آنڈے دین لگیاں بطخاں کہ نہیں۔ او مینوں لگدا انڈا نظر آ رہیا مینوں ویڈیو دے وچ، او مرغی دے تھلے، او اینڈ تے وائٹ وائٹ جیہا نا انڈا ہی نظر آ رہیا اوہ۔ کیونکہ میں اندر نہیں گیا، میں کیمرے نال ہی دیکھ رہیا۔ چلو، صبح ہی چکاں گے ہن، اللہ خیر کرے۔ ہن ٹوکری چڑھان، ٹھیک اے جی، ایہدے اپر۔ مٹھ اک ماڑی پرالی پھڑیو ہاں اندروں۔ آہ پرالی میں لیاؤنا پھڑ کے۔ میں بچہ لے آواں۔ آہ چڑھا کے نا اوہدے وچ پرالی رکھدے آں تاکہ سفر بڑا دور دا۔ کراچی والا؟ کراچی جانا ہے، کراچی، کراچی جانا جی۔ کراچی والے۔ آہو، کراچی والے بھائی منگوا رہے ہیں ہم سے ڈاگ۔ ایہنے وچارے نے پہلے وی اک منگایا سی، کہندا مر گیا اوہ والا۔ چلو، اللہ کرے خیر سلامتی پہنچ جاوے۔ اور پہلے نہیں پچھے ویچے جیہڑے بچے؟ آہو۔ اوہ ملتانوں لئے سی کتی سمیت جیہڑے، اوہناں دے اک بچہ ایہنوں کراچی گیا سیگا۔ چلو جی، اودھروں ملتانوں بھیج دتے۔ آہو۔ باقی ہن پرالی شرالی پا کے وچ رکھ کے تے فیر بچہ رکھ دیندے آں۔ میرا ویر چیک کر لے، چک کے وکھائیں ذرا۔ ٹھیک اے، ایہہ بچہ چیک کر لا بھئی، ٹھیک اے۔ صحت مند، ایکٹو، ٹھیک اے جی۔ تے ایہہ پرالی رکھ کے تے بچہ لگے وچ رکھن۔ ایہہ بیٹھا ای، ٹھیک اے۔ ہن لیا کے باہر چھڈیا، ہاں کر لیا۔ نروس جیہا ہویا اے۔ چلو جی، قاسم صاحب ایہنوں کرو پیک۔ تے آہ جناب گیا اک پورا بورے دے وچ، بورا چڑھا کے اگوں بنھ دینا، اتے لا دینیاں نیں ڈوریاں۔ اللہ رکھے خیر، جا ہی رہیا اج۔ اک ہن آپاں ایہہ کم کرنا وا کہ گھوڑے دا ایتھے نا اصطبل بنا دینا، مطلب اوہ اودھر ڈھیر توں لے کے نا انج کر کے ایتھے تک، ایتھوں ایتھے تک ان شاء اللہ بانس منگانے آں نا، تے آپ ای لا کے نا ایہدا اوہ بنا دینا ہیگا باڑا جیہا، تے گھوڑے نوں چھڈ دینا ایتھے کھلا، کھلا پھرے، نسے بھجے، مستیاں مارے۔ ڈاکٹر نے وی اوہدوں ایہی گل کہی آ، اگے اک دوست آیا سی، اوہنے وی گل کہی، کہندا تہاڈے کول جگہ ہیگی آ، تسیں ایہدا رنگ بناؤ، ایہہ اپنی مرضی نال وی نسدا بھجدا رہوے، ایہدی اوہدے نال واک ہوندی رہیا کرنی آ۔ کھلی چ پا دے تے پٹھے کھاندا رہیا کرے، بھاویں نسدا بھجدا رہیا کرے، ایہنوں نہ بنھیا کرو۔ تے میں وی فیر گل کہی، میں کہیا ٹھیک آ مشورہ، جگہ ہیگی آ، ایہنوں کیوں نہ، کی کہندے نیں انگریزی دے وچ، یوٹیلائز کریے تے یعنی کہندا استعمال چ لیائیے جگہ نوں ساری نوں۔ ایہنوں بنانے آں سوہنا جیہا، بانس بونس رنگ کر کے، کھرلی وی رنگ کراں گے ان شاء اللہ تعالیٰ۔ ہن آہستہ آہستہ نا ایہناں کماں ول وی آ رہے آں۔ باقی تہاڈی دعا چاہیدی اے ماشاء اللہ۔ تے بڑی دیر بعد اج 25 تریک اے، اج جناب عالی یوٹیوب دے پیسے وی آ گئے، ٹھیک اے۔ اپنے تقریباً سم تھنگ بنے سیگے 143، 140، 43 ڈالر بنے سیگے۔ کچھ پچھلے مہینے سی، 90، 95 ڈالر جیہڑے ساڈے بنے سیگے جنوری دے، اوہ سارے مکس مکس کر کے آئے۔ ٹیکس کٹدے آ، ٹیکس کٹ کے تقریباً میرے خیال سم تھنگ 1.121، یعنی 121، 22 ڈالر جیہڑے نیں سانوں جناب اج ریسیو ہو گئے آ کافی ٹائم بعد، کیونکہ ولاگ شلاگ جو نہیں سی لا رہے ہیگے، اس کر کے ٹائم لگا ہیگا۔ تے باقی کوئی نہیں، اللہ خیر کرے، آہستہ آہستہ فیر سارے نظام چلدے رہنے۔ جیویں جیویں مال آندا رہے گا، آپاں اللہ خیر کرے تھوڑا تھوڑا کر کے لاندے رہواں گے۔ تہانوں پتہ فیر سارے معاملات دیکھنے، جانور وی، لین دین، سارا معاملہ سارے، فیر تھوڑے تھوڑے ایہناں دے وچوں آپاں کر کر کے نال نال ان شاء اللہ تعالیٰ لائی جاواں گے تے فیر نظام ساڈا بنائی جاواں گے۔ دعاواں چ یاد رکھیو۔ ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اپنے ویر اسلام اجازت دیو فیر، اللہ حافظ۔